اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد آمین آمین یا رب العالمین جو کلمہ کلام پڑھا گیا حضور علیہ السلام کی بارگاہ میں ہدیہ کرنا تحفہ پیش کرتے ہیں یا الہی قبول منظور فرما آمین اس کا ثواب حضور علیہ السلام کے فیض جمیع الانبیاء جمیع المرسلین شہداء صالحین تمام خاندانہ ویسیہ قادریہ چشتیہ سہروردیہ قادریہ تمام خاندانہ دے بزرگاں دی روحاں نو وصال کرتے ہیں یا الہی قبول منظور فرما آمین یا رب العالمین جتنے مرد جن عورت ہیں جو ہو گزرے نے جو ہون گے سب دی روحاں نو وصال کرنے قبول منظور فرما آمین یا رب العالمین اس دے وسیلے نال تمام مشکلات آسان فرما یا رب العالمین حضور علیہ السلام دی امت دی اصلاح فرما یا رب العالمین اس بستی دے لوکاں نو نیک فرما یا رب العالمین شر نفس شر ظالماں دی محفوظ فرما یا رب العالمین سب تے اپنا کرم فرما رحم فرما کرم فرما رحم فرما یا رب العالمین تیرے ایک پیارے دے در دولت تے دستے سوال دراز کیتے نے یا رب العالمین تو لج پالے تے ساڈیاں دعاواں نو اپنی بارگاہ شرف قبولیت عطا فرما یا رب العالمین شرف قبولیت عطا فرما گند پلدا پھر دے پار چائی پنڈ نور دے چا چھکا سب نو آپے ہی توبہ کر لین گے چوریاں تو ربا کتب چا پڑھا سب نو شالا سائی سونیا سب دی گود پرے نہیں تے تیاں سوریوں اوسن پرت کریں چلو چھٹو بخاری جی فقیر جنہیں گلا کر دے بھلا ہوئے زمانے دا ترے چلو صدا کر دے کردہ بحث نہیں میں تنویر مانگوں صرف دعوت دی حق دی دے سکنا نہیں کسے نو مگر میں لان جوگا راہ اپنی آپ وخا سب نو یا الہ العالمین سادات تے دوارے تے ہتھ کھلا کے کھڑے ہیں
میرے مولا سادات دے صدقے میرے مولا جڑے دوست بے روزگار نے میرے مولا انہوں نیک حلال روزی عطا فرما جو دوست دیس پردیس روزی دی خاطر بھٹک رہے نے میرے مولا انہاں واسطے روزی دے اسباب پیدا فرما یا الہ العالمین انہاں پیاریاں دے صدقے میرے مولا جو دوست گھراں وچ ہسپتالاں وچ بیمار نے میرے مولا شفائے کلی عطا فرما یا الہ العالمین جو منگے ہے وہ بھی عطا فرما جو نہیں منگ سکے وہ بھی عطا فرما صلی اللہ تعالی علی خیر خلق نور عرشی محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا آمین بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر حاسد إذا حسد إنا آتيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين گند پلدا پھر دے پار چاہی پنڈ نور دی چاہ چکا سب آپ ہی توبہ کر لین گے چوریاں تو ربا کتبی چاہ بڑا سب مرشد پاک سیدنا مخدوم پیر سالک تنویر بخاری رحمت اللہ علیہ دے درجات بلند فرما اور انہوں دے الواحقین و صبر جمیل عطا فرما اور انہوں دے جانشین پیر کلان سرکار نو عمر خضر عطا فرما انہوں دے مرشد پیر عبداللہ شاہ بخاری دادا مرشد پیر سید مخدوم تنویر بخاری دی زندگی وال وال لمبی فرما اور پیر صاحب دا سایہ ساڑھے تے ساری سنگت تے پوری پاکستان تے پوری دنیا دے درویشاں تے قیامت ہے آمین پیر بخاری دا فیض پورے زمانے سے جاری فرما آمین پیر بخاری دا فیض پیر بخاری دا پیغام پیر بخاری دا صدا میرا مولا 18,000 مخلوق سے عام آمین پیرو مرشدی محنت پیرو مرشدی لگن پیرو مرشدہ جنون پیرو مرشدہ عشق میرے مولا اپنی بارگاہ قبول کر کے آپ دے پیغام میں چپے چپے عام کر اس درگاہ پاک دے فیض تاشر جاری فرما آمین اور میرے مرشد پاک سیدنا پیر مخدوم سالک تنویر بخاری دی روح میرے مولا عظیم الشان مقام تیری بارگاہ جو کوئی کسی شاید کمی نہیں او دے الواحقین میرے مولا طاقت عطا فرما اور انہوں نے حوصلہ عطا فرما تاکہ وہ اس عظیم نقصان برداشت کر میرے مالک ایس درگاہ جتھے سے کھڑے ہیں جس پاک جگہ دے کھڑے ہیں جتھے فرشتیاں دا اتارا ہے جتھے رحمتاں دا نظارہ ہے جتھے نور دا چمکارا ہے جتھے حق سچ دا لشکارا ہے جتھے تنویر بخاری دا اتارا ہے جتھے میرے مولا تیری خاص نظر کرم ہے اس جگہ نو تا حشر لے امر کر اس تھانو جتھے درویش پیر فقیر
दानश्वर अल्लाह वाले अमन दे प्रचारक इंसानियत दे प्रचारक बंदियां दे नाल मुहब्बत करन दा सदा देण वाले जिउदे ने मेरे मौला इस संगत नूं पीर बुखारी दी संगत नूं ता हशर क़यामत दायम फरमा आमीन और इस मेहनत करने वाले तमाम दरवेशां दी झोलियां भर दे जेड़ा जेड़ा जो भी अपने दिल दे विच मुरादां लेके आया मेरे मौला तमाम दी नेक मुरादां आमीन तमाम दे सगीरा कबीरा गुनाह माफ करके तमाम नूं सीधे रस्ते ते चलण दी तौफीक अता फरमा आमीन तमाम नूं इश्क मोहब्बत और फकीरी दौलत दे नाल माला मार आमीन बुखारी जी चलो छड्डो फकीर इंज नहीं गिला कर दे भला होवे ज़माने दा तुरे चलो सदा कर दे वारिस शामिया बेड़ी पार तेरी कलमा पाक जुबान ते आया ही ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व अला आलिहि वसल्लम आमीन सुम आमीन नाराए तकबीर नाराए रिसालत नाराए हैदरी जिवे जिवे पीर बुखारी का नारा या अल्लाह या मोहम्मद या अली बहुत शुक्रिया तशरीफ रखो चाय पियो मोहब्बत और इश्क वाले थैंक यू